تے قلعہ خیبر جڑا نا فتح نہیں سی ہو رہا، کافی دن گزر گئے. حضور فرمایا کل میں جھنڈا انہوں دینا ہے جن دے نال رب تے رب دے رسول بھی راضی نے تے او رب نال راضی ہے. تے اللہ نے اندے ہاتھ دے خیبر نو فتح بھی فرمانا ہے. مختصارے کہ صحابہ دی رات بڑی بے قراری نال گزری، صحابہ بڑے بے قرار ہو کے رات گزاری. اے نہیں بے جھنڈا سانو ملے، وجہ یہ سی کہ صحابہ نے سنیا سی کہ حضور فرمایا کل جنہوں جھنڈا دینا ہے نا ان دے نال اللہ تے اللہ دے رسول راضی نے. تے صحابہ سمجھ دے آئے با جنہوں جھنڈا مل گیا انہوں گرنٹی مل جانی ہے با ان دے نال رب راضی ہے. اے گرنٹی لینا آستے صحابہ بے قرار ہے. صحابہ یہ نہیں آکے با حضور کل دے آلے دن دی خبر دن دے پہنے با کل ایسے بندے نو جھنڈا دینا ہے جن دے ہاتھ تے اللہ فتح فرمانی ہے. یہ حضور نو کی پتہ ہے کال دیا خبران حضور کی تو جان دینے. صحابی آئے وہابی نائے مندے آئے با حضور کال دیا خبران بھی دے سکتے نے، حضور قیامت تک بھی خبران دے سکتے نے. رات بڑی بے قراری گزری. صبح سارے صحابہ حاضر تے بڑے ادب دے نال کھڑے نے تے لبے مصطفیٰ نو ویکھی جاندے نے سونا کندہ نہ لوے گا جن گرنٹی مل جانی. تو حضور علیہ السلام نے فرمایا این علی بن ابی طالب، علی بن ابو طالب کتھے نے؟ صحابہ کرام عرض کی تھی یا رسول اللہ علی نو عشوب چشم ہے، یعنی اکھاں دا پرابلم ہے، اکھاں دی بیماری ہے. حضرت علی المرتضیٰ نو او ایتھے نہیں ہیں آرام کر رہے ہیں. تو حضور فرمایا علی نو بلاؤ، بیماری اکھاں دی بھی ہوئے تے والد حضور ہی کرنی ہے نا. جیڑے ابو بکر صدیق دی ایڑی تے لعاب لا کے سپ دا زہر ختم کر سکتے نو علی دی اکھاں نہیں ٹھیک کر سکتے. علی نو بلاؤ. حضرت مولا علی المرتضیٰ حاضر ہوئے. حضور نے اپنا لعاب علی دی اکھاں دلایا تے صحابہ فرماندے نے اینج لگا ہے نا حضور دا لعاب لگن تو بعد جی میں علی دی اکھاں کدی ڈسٹرب ہوئی ہی کوئی نہیں، اینج روشن ہو گئی نے. تے حضور نے علی نو جھنڈا عطا فرمایا. علی یہ جھنڈا پکڑو تے آج اے صحابہ دی جی سربراہی کر دیا ہویا قیادت کر دیا ہویا آج خیبر آل تو ساں جانا ہے. ایدو حضور علی نو جھنڈا دے رہے نے ادھر جڑا نیا قلعہ خیبر دا تخت پایا تخت سی مراحب دا او رات نو ستا وید راتی ستے ہیں اس خواب ویکھے. خواب ویند ہے ایک شیر خواب چاہیا ہے تے من اس چیر پاڑ دیتا ہے ٹکڑے اس میرے کر دیتے ہیں. سویرے اٹھیا دوز آکے اپنے سارے بیلی نے کٹھا کیا تب میں بڑا ڈرونا خواب ویکھے میں تے شیر ٹکڑے کر گئے. وہ نہ کہ جی خواب خیال ہندے نے تسی بہادر ہو تو آڈے کو ہر وقت اصلے نہ لیسدار رن دے ہو تو آنو کیڑا بندہ ڈرا سکتا ہے. ٹینشن نہ لو تو آنو پتہ ہے جیڑی گال ایک کری دل لے چاہ جاندی ہے نکل دی نہیں او بندے نو بار بار رڑک دی رن دی جیڑا وہم پہ جاندہ ہے. اور اس خواب اچھ بڑا ڈاڈا شیر ویکھ لے آیا تے او آیا پریشان ہو گیا ڈر گیا. صبح جدو علی نے ذوالفقار حیدری پکڑی نا تے دستار بنی تے سوار ہوئے تے خیبر آل جا رہے نے تے سامنے خیبر دے اتے کھلو کے نا مراحب ویند ہے تے ویکھ کیاند ہے اے جیڑا بندہ آ رہے ہیں نا بیلیاں کیا جی پریشان نہ ہو اگے بھی کہیں آئے نے تے وہ نہ کیا اگے آن آلے ہو رہے اے آن آلا ہو رہے ان دے آن دا انداز دس دے بھائی اگے آلے آکن اسے انج واپس نہیں جانا اے محنت لگتا ہے جڑا خواب شیر ویکھے وہی دھاڑدا ہویا آ رہے ان دونوں وہم دماغ دے اندر بہ گئے. اللہ اکبر کبیرہ. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے سونیا جدو خیبر دے سامنے گئے نے او جھنڈے دا ڈنڈا ہے ایک پتھر دے اندر گاڑے آئے تے مراحب کہندہ بیلیاں جیڑا اے لکڑی دا ڈنڈا پتھر جگاڑ سکدا ہے اے خیبر دا دروازہ بھی اکھاڑ سکدا ہے. میں کہ بیلیا سنی آئے پکے سنی بن جائے اسی جنہاں نبی نے مسلح دیتا ہے اسی وہ صدیق نو بھی بننے آئے
اسی علی نو بھی مننے آئے میں کہ جھنڈے آلیا نو بھی من لے مسلے آلیا نو بھی من لے وہ جھنڈے آلیا دے بھی سائے تھلے کھڑا ہو جائے مسلے آلے نبی دے یارہ دے پچھے بھی ہاتھ بن کے کھڑا ہو جائے پکا سنی بن جائے علی جدوں سامنے گئے نے کہ مرحب رجز پڑھ دیا ہویا آیا تے کہنا ہے میں اصلے دنال لے صدارہ بڑا بہادرہ میں ڈردہ نہیں حضرت علی المرتضی اب جواباً ارشاد فرمایا ان اللذی سمتنی امی حیدرہ گلے سن غابات گلے ہر منظرہ حضرت علی المرتضی فرما دینے اے مرحب اگرچہ تو بہادر ہے لیکن تو نہیں جاندہ سمتنی امی حیدرہ میری ماں نے میرا نام ہی حیدر رکھا ہے میرے ماں نے میرا نام ہی حیدر رکھا ہے میں کہتا ہی تے سنی اللہ لیلانے کہندیاں پہ نظر آنے نے اسی سارے حیدریاں اسی سارے حیدریاں مل کے بابا دے بولان دے اسی سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے میں کہ سونے در و دیوار نو گواہ بنا کے علی دا نعرہ بلند کر دیا ہویا ذرا باوا دے بلند بولو نا اسی سارے حیدریاں اساں حیدری رانا ہے دم دم ہر ویلے اساں علی علی اساں علی علی اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی لالچ نہ دے وہ لالچ نہ دے وہ حیدر دی باندی نو سونا کی کرنا کی کرنا چاندی نو اے پیر علی ساڈا پیر علی ساڈا زیور تے کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی اساں علی علی باوا دے بلند دم دم ہر ویلے اساں علی علی اپنے بازوان لڑا کے اساں علی علی اساں علی علی اساں علی علی اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے اللہ اکبر کبیرہ بھائی بندہ مومن اور آل سنت و جماعت چوں کس صحابی دی نفرت دی بو نہیں آنے گی تسی اکھان دے نال تکو گے یا صدیق بھی کہندے پہ نظر ہوندے نے یا علی بھی کہندے پہ نظر ہوندے نے تے آپ نے پھر وار ایک کی کیتا اور مراحب نو ایتھو وار کیتا ہے تے دنداں تک سیر پاڑ کے تے ہمیشہ واسطے جہنم کر چھڑے ہے تے حضرت مولا علی المرتضی جدو خیبر دا دروازہ اکھاڑے ہے نا انہوں ڈھال بنائی رکھے ہے جی تے صحابہ فرماندے نے جدو خیبر فتح ہو گیا نا صحابہ کلہ تے چڑھ کے کلہ نو فتح کر لیا بعد حکم ہویا بے دروازہ اٹھا کے نا تے اس تو دوسری جگہ رکھ دیو 40 بندیاں چکیا تے مر کے چکیتا علی نے ایک دروازے تے زور حیدری نال چک کے ڈھال بنائی رکھے ہیں تے بعد 40 بندیاں تو گھٹ بندیاں کو لچیتے ہی نہیں میں کیا
پچھو ٹل حضور دا بھی آیا تے نظر کرم رب دی بھی آئی جی جدوں سائیں تیار کر کے بھیج دے نے نا تے مڑ سائیں کانڈ خالی نہیں رکھ دے تھاپڑا مار کے بھیج دے نے تے حضور دے گھلے ہویاں دی کانڈ لگ سکدی نہیں آخر تے میرے نال ایک باواز بلند سا نعرہ بلند کرنا ہے تاکہ سمجھ آ جائے کیسی حضور دے ہر صحابی نال پیار کرنا لیا یا صدیق دے جواب یا علی کہنا ہے یا حسن دے جواب یا حسین کہنا ہے تے یا علی دے جواب یا صدیق کہنا ہے میرے نال مل کے اپنے بازو بلند کر کے نعرہ مارو یا صدیق یا علی دا ناوے تے دیوارہ گون جان سینے دا دور لا کے یا صدیق یا صدیق یا صدیق یا صدیق یا علی یا علی یا علی یا علی یا حسن یا حسن یا حسن یا حسین یا حسین یا حسین نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ اکبر کبیرہ حضور دے ہر صحابی نال بھی پیار کرنے والے بندے دا نام سنی ہے حضور دی آل نال بھی پیار کرنے والے بندے دا نام سنی ہے اللہ سانے سے عقیدے تے استقامت عطا فرمائے